नाराज ना सो थोड़ी रूटीन बन गई है नाम दे पिछे बजना ते इमाम हुसैन बादशाह तू वड्डा ना कायनात च है ही कोई नहीं। गल गल मेरी दी समझ आंदी। अपने नाने दे दीन उत्ते एहसान बन के हुसैन जिंदा है। अपने नाने दे दीन उत्ते एहसान बन के हुसैन जिंदा है। जे सच्ची आखां ता ला इलाह दी शान बन के हुसैन जिंदा है। जे सच्ची आखां ता ला इलाह दी शान बन के हुसैन जिंदा है किवें मुमकिन जो सजदियां विच ओ सजदा करबल न याद आवे। है किवें मुमकिन कि सजदियां विच ओ सजदा करबल न याद आवे। कसम खुदा दी ज़माने उत्ते ज़ैन बन के हुसैन जिंदा है। ते कई मुसाफिर दी प्यास विचों कहीं मुसाफिर दी प्यास विचों महक नू अक्से हुसैन दिसदा है। कहीं मुसाफिर दी प्यास विचों महक नू अक्से हुसैन दिसदा है। आवाज आंदी है मस्जिदां चों अजान बन के हुसैन जिंदा है। ते ज़ाकरी दे कुछ रमूज व औकाफ होंदे न। वाहिद मिंबर मेरे मौला दा है जिथे लोगां नू पता ही कोई नहीं। मैं हकीकतन ते हकीकत बयान पिया कर दे। एदा तकद्दुस कितना है, किस अंदाज नाल आमना चाहिए, ज़ाकिर दा इखलाक किवें होना चाहिए। सानू आले नबी ने कैसा इखलाक सिखाया है, पाक नबी ने किन्ने तबलीग की है, वो सारियां चीज़ां ही साढ़े सामने ते मिंबर दे हालात ही तुहाडे सामने। कब्जा भावें दरिया ते होवे, भावें बाग ते होवे ते भावें मिंबर ते होवे, छुड़ावन वाला एक दिन आ जाना। गल मेरी समझदी सुन दियो कि कब्जा भावें दरिया ते होवे, भावें बाग ते होवे, भावें मिंबर ते होवे, छुड़ावन वाला एक दिन जरूर आसा। और गुजारिश पिया करदा इस मिंबर दी वसातत नाल अज दे ज़ाकरीन दी खिदमत विच ओ अंदाज अपनाओ जेड़ा 12वीं सरकार नू चंगा लगे। कल नू सदा आवे तुसां लब्बैक आख सको। इस काबिल होवो। ये मिंबर सिर्फ पैसा इकट्ठा करने वास्ते नहीं, तबलीग दा जरिया है, सफीना है निजात। थोड़ी तवज्जो हो गई, मिल के पढ़ो सलवात मोहम्मद व अहले बैत मोहम्मद दी पाक। आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मिल के पढ़ो सलवात। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम वल आक़िबतु लिल मुत्तक़ीन।
للمتقین والجنت للمواہدین والنار للمعاندین الصلاۃ والسلام علی شفیع المذنبین الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین صلوات اونچی آواز او ایک سوئی مستوراں وچوں تے کل بہراں وطن تے ولیاں کچھ قبرستان او غریباں وچ راہ پیاں ساتھ تو گلی تے کچھ کربل کوفہ کچھ شام دے رات تے کچھ کھا گئیاں شام دیاں گلیاں اے باہراں وی نا جیندیاں ولنا جے نہ دیندی سائن تسلی او ایک سوئی مستوراں وچ تے کل بہراں وطن تے ولیاں کچھ قبرستان غریباں وچ راہ پیاں ساتھ تو گلی تے کچھ کربل کوفہ کچھ شام دے رات تے کچھ کھا گئیاں شام دیاں گلیاں اے باہراں وی نا جیندیاں ولنا جے نہ دیندی سائن تسلی تساں سونا استقبال کیتا ہے مل گئی رہائی 53 چوترائے محمل 120 مستوراں وچوں 12 بیبیاں مختصر قافلہ لے کے جداں سید سجاد مدینے دے باہر آئیں تے مدینے دے در و دیوار نظر آئے میرے آقا فرمیندن پھپھی اماں او سامنے مدینے دیاں دیواراں نظر پیاں دیاں میری سین فرمایا میرا بیٹا مہربانی کر اے جڑے سپاہی ہیں انہاں نوں آکھ بہوں دور ٹر ونجن میں نانے دے شہر نال کوئی گل کرنی سپاہی دور ہو گئے میری سین نے شہر دے پاسے منہ کیتا تے منہ کر کے آکھیا نانے دا مدینہ میں تیرے وسن دے لائق نہیں رہ گئی جس ویلے ٹری ہائم میرے نال بھراواں دی قطار آئی میرے غازی عباس جائے پہرے دار ہن میں لٹی کے واللائیاں میں نو قبول نہ کریں سید الساجدین نے اسے جگہ تے قیام کیتا جتھے ٹردے ویلے 28 رجب نو میرے آقا حسین بادشاہ نے قیام کیتا صبح دے ویلے ایک سپاہی نو آکھیا
کہ اتھے بشیر نامی ایک سپاہی ہے ون کے بلا میں کوئی گل کرنی ہے. جدہ جناب بشیر ابن جزلم سامنے آئے فرمایا تیرا بابا ہی شاعر ہائی میرے بابے دا شیعہ ہائی ساڑی شان اچ اشعار آکھ دا آئی کیا تو شاعری جان دیں؟ جناب بشیر آکھ دن جی شاعری میں نو وراثت اچ ملی ہے. فرمائیں دن ٹورون مدینے تے مرثیے دے انداز اچ ساڑی آمد دی اطلاع دے. جناب بشیر داخل ہو گئے مدینے اعلان شروع کیتا کہ لوگاؤ مدینے دے سردار اجڑ کے والا ہیں. مدینے دے سردار اجڑ کے والا ہیں. جدہ محلہ بنو ہاشم میں آیا تا ڈٹھا ایک 4 یا 5 سال دا شہزادہ ہے بہت حسین و جمیل چہرے چو نور ساکت پیا ہوندہ ہے. ادا جدہ میں قریب آیا میں نو یقین ہو گیا ہے کہ ہاشمی خاندان دا فرد ہے. میں قریب آ کے بہ گیا جدہ میں کول بہ گیا شہزادے پوچھے تُساں کاسے دو میں آکھے ہاں شہزادہ اے اعلان تائیں کیتا ہے جو امام حسین بادشاہ شہید ہو گئے تے سینی قید نبھا کے والا آئین. جی میں کیتا ہے. فرمیند نے دس اس فوجج کوئی عباس نامی جوانی ہے آکھ دے ہاں شہزادہ. فرمایا میں اس دا پتراں دسا شہید ہو گیا ہے یا واپس والا ہے. اس دسے ہے کہ آقا شہید ہو گیا ہے جلدی نہ. شہزادہ گھر آیا ہے گھر آ کے دسے ہے جناب ام البنین نو بی بی برکہ پا کے ٹر پئی اس سے پاسے جتھے بشیر اعلان پیا کردہ. بشیر آکھدا ہے جویں جویں میں اعلان کیتا ہے لوگوں دا جمع غفیر ہے لیکن اچانک میں ڈٹھا ہے لوگ راہ چھوڑن لگ گئے. میں سمجھے ہے کہ مجمع وچ مولا امیر علیہ السلام دا بیٹا محمد بن حنفیہ آ گیا ہے. لیکن جدہ میں نظراں اٹھائیں آون والا مرد نہیں مستور پردے چ لپٹی ہوئی میرے سامنے آ کے کھلو گئی. آدھیے تو کاسے دے حسین دا اعلان تائیں کیتا ہے جو حسین شہید ہو گئے. میں آکھے ہاں بی بی میری سین فرمائیں دیئے دسا حسین نال کوئی عباس نامی جوانی آئی. میں آکھے ہاں بی بی ہائی بھرا سجویندہ نوکر آئی. بی بی آدھیے وقت کنے آدھائیں میرا عباس ہی ہوئے تے حسین ہی شہید ہو گیا ہوئے. اللہ تشریف لاتے ہیں پیر سید صدا حسین شاہ صاحب. ان کے بعد جناب مبشر رضا گوندل صاحب اور ان کے بعد جناب ملک احمد علی جوئی صاحب بآواز بلند صلوات. التماس دعا بسم اللہ الرحمن الرحیم. السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين يا رب الحسين بحق الحسين اشفي صدر الحسين بظهور الحجة القائم عليه الصلاة والسلام. اللہ ذکر پاک منظور و مقبول فرما بانیان دی توفیقات اضافہ فرما مرحومین دے درجات بلند فرما رزق حلال عطا فرما وقت دے امام دا نظر کرم فرما وقت دے امام دی معرفت نصیب فرما وقت دے امام دا قرب نصیب فرما وقت دے امام دا جلدی ظہور فرما. اللہم صلی علی محمد وآل محمد. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بآواز بلند صلوات. مولا دونوں سلامت رکھے.
اللہ بانیان دا خرچ اخراجات منظور و مقبول فرماوے۔ سائیاں دا ایک دیوانہ ہے جس کا نام ہے حضرت بہلول، اور ایڈا عظیم پسندیدہ اور محبت امیر المومنین اتنا مضبوط ہے کہ دشمن دی اکھ پا کے آدھائی علی حق دا امام ہے۔ جیڑا وڈائی کوئی ظالم دا دربار ہو گیا گھبراندہ ہی نہیں، پریشان ہی نہیں ہوتا۔ ایک دن ہارون نے کیا دے بہلول روزانہ نویں تو نویں کم کرے نے، آ میں تینوں دریا دی سیر کراں۔ بہلول آدھے میں تیار ہوں۔ اچھا یہ جڑے کملے رملے لوگ ہوندے نا، انہاں نوں ظاہری پوزیشن دی بھی کوئی ضرورت، کوئی ٹھاٹھ باٹھ دی کوئی نہیں ہوندی۔ تانوں سمجھاؤن واسطے پیا دسے نا بھی سجے پیر والا پولا کھبے تے کھبے والا سجے، لیکن اے انہاں عام سادہ لوگاں وچ نہ، اے اپنے دور دا مجتہد اعظم ہے حضرت بہلول۔ یہ کوئی عام ملنگ یا دیوانہ تا نہیں، اپنے دور دا مجتہد اعظم ہے حضرت بہلول۔ موٹی جی سوٹی ہاتھ ہر گلی علی علی ودا کریں دے۔ ہارون نے کیا دے آ تینوں دریا دی سیر کراؤں، وہ آدھے جی میں تیار ہوں۔ دریا دے کنارے تے ان ذہن تو ساپنا لے جو بھی سامنے واندہ پیے دریا، گودڑی پا کے حضرت بہلول بہ گئے دریا دے کنارے۔ اس کہ روزانہ نویں نویں کام کریں نے، آج ہی کوئی نواں کر کے بھی کھاویں۔ بہلول نے کہہ دے اگر تیری نیت ہے تا آ میں تینوں بھی کھاواں۔ بہلول نے ایک پیالی جیبی چو گڈی سامنے رکھی اس، ان واندہ پیائی دریا، ہیک بوک پانی دا بریندے اس پیالی اچ پا چھوڑیں دے، وات ہیک بوک پانی دا بریندے اس پیالی اچ پا چھوڑیں دے۔ ہارون نے کیا دے بھائی بہلول ایک کیا بیٹھا کریں نے؟ بہلول نے کیا دے آج میں بہلول دا دل بن گئی ہے، اے سارے دے سارے دریانو اس پیالی اچ باندھ پیا کریں نا۔ یا ہو سکے کہ سننا ہے بے تیرے عقل دیاں تاراں شاٹ ہوئے نہیں ہیں، ہو سکے تو تا ہلے ہوئے ہیں ایڈا وڈا سارا دریا، یہ چھوٹی جی پیالی جان دے۔ بہلول نے کیا دے ہلے ہوئے حسین تا تو میرے دور کھڑو تے، اگر نزدیک کھڑو تو میں میں تھاپ مارا دریا گیا پیوں میں اور جبل دمانے دیا۔ میں تینوں ڈسنا چاہنا جدہ اتنا وڈا سارا دریا اس چھوٹی جی پیالی اچ نہیں آندا، کائنات دا میرا مرشد علی اس کام ظرف ذہن چاہن دے۔ اللہ نے آل محمد میں عزت بہن دیتی ہے لیکن مسلمانہ اجاڑیا بہن ہے۔ ارمان اس سے گل ہے رسی ہی کئی تے بیبیاں باراں کہہ دیں، بھلا ہوئے جنہ ہے کی دیئے رسی ہی بیبیاں باراں کہہ، اگر ہیک بی بی باوے آ تیارہ بیبیاں نو نال بانا پوندا، اگر ہیک بی بی اٹھی وے ہاں تیارہ بیبیاں نو نال اٹھی ونا پوندا۔ میں ایک عالم دے زبانی سناؤ پہ بڑھ دیں جتھاں علی دی دینے ادھی رات نو بھی نہیں آونا اتھاں چٹے دین ہوئی، بھلا ہوئے جائیں ہے کی دیئے جتھاں ادھی رات نو بھی نہیں آونا اتھا چٹے دین ہوئی، جتھاں بیراما نال بھی نس آونا اتھا برجائیاں نال لگے۔ شریف گرن دے لوگ میرے سامنے قدیمی ازادار بیٹھے ہو، جتھاں علی دی دینے برکا پا کے بھی نہیں آونا اتھا چادر لٹا کے آئی ہے، جتھاں علی دی دینے آدھیں دین
کھلے ہتھ نال بھی نہیں آونا اتھا رسیاں پا کے بازار توارے میرے چوتھے امام دا جگر کھا گیا کوئی بھی آکے پوچھیا نا مولا تو سب تو زیادہ تکلیف کتھا ہوئی ہے مولا فرما میں نا شام اور کربلا اور شام دا فرق دسنا چاہنا کربلائچ ماں دے سامنے پتران مارنے اور شام پتران دے سامنے ماں مارنے اس واسطے دوارا میرا چوتھا امام رو کے پہ فرمانے میری ماں میں سجاد دنیا تے نہ آیا ہوں وہاں میں پھوپیاں دے رلے بازار نہ آیا ہوں بس شریفوں ختم تھی گیا بازار آ گیا دربار سامنے تخت حرامی شراب پیندہ رہی ہے علی دیدی چپ کر کے کھڑی رہی ہے 3 گھنٹہ دبا دے حرامی بکواس کر گیا دے حسین کلا تنائی دے نال دائیں دیا بہنا بھی قید اور جوانوں ماتمیوں جیملے بہنی دنام آئے ایک سپاہی بکواس کر گیا دے جڑی ضعیفہ دے پچھوں پردہ کی دی کھڑی ہے یا علی دیدی زینب لفظ زینب آئے حرامی بکواس کر گیا دے وانیا علی دیدی نوا کے مدینہ نہیں اے نجف نہیں تیرے بابے دی شاہی نہیں آ میرا دربار ہے میرے دربار جو پردے دلوڑ سامن محترم دعوت خطاب دے رہا ہوں خوشبو اسلاف نفیس ذاکرین کاری القصہ جناب ملک علی احمد جویہ صاحب خوشاب ان کے بعد سید الذاکرین بابا سید